اللہ دے میں قیامت تک رات پا دیاں کیڑا الہی جڑا میری رات نو دینی بنا دے لیا اے سارے بابے گجران دے کٹھے کر لیا قبران دے جننے مجور نے کٹھے کرو جڑے آندے نے اسی مشکل کشاتے ہی حاجت روا سارے ہی کٹھے کرو اللہ دے میں قیامت تک رات پا دیاں انہوں کو وہ دینی چاڑ دیں تے اگلی آج کیا میں قیامت تک دن چار دن کا رات ہی پا دین کسے مشرک دے متھے دے قرآن دیاں دوویں آیتاں لکھ کے لا دے تڑف تڑف کے مر جائے گا انکار نہیں کر سکے گا ایک اور جگہ تو منو ایک آیت یاد آئی سناواں میرے وال دھیان کرے آجے ترجمہ سمجھ آ جائے گا قل ارائیتم ان اخذ اللہ سمعکم و ابصارکم و ختم علی قلوبکم من الہ غیر اللہ یاتیکم بہی اللہ دے میں تیری کنہ دی سنائی کھولواں اکھاں دی بنائی سلب کر لواں اے تیرے دل دی دھڑکن نو بند کر دیا لیا سارے الہ جڑی میں سنائی کھولی انہوں نے کہا واپس ہی کرا دینا اکھاں دی بنائی تینوں واپس کرا دے تو جو ہے نا فلانا پیر منڈے دیندہ ہے اللہ دے میں تیرے دل دی دھڑکن نو بند کر دیتا ہے پوری دنیا دے ڈاکٹر دلان دے کٹھے کر لے حکیم کٹھے کر لے تے جنہیں پیر نے وہ بھی کٹھے کر لے اللہ نے جڑی میں دھڑکن نو روک دیتا ہے انہوں نے کہا چالو ہی کر کے بخار بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد سامعین حضرات تو صاحباب نے میرے تو قبل والدین دی عظمت ادب اور احترام دے بارے دے اندر تو سا خطاب سنے زمین دی دھرتی تے سب تو کبیرہ گناہ جڑا ہے وہ شرک اور شرک تو بعد دجا کبیرہ گناہ والدین دی نافرمانی قرآن دے اندر 5 مقامات تے اللہ نے اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کر دیتا ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا انشکر لی ولی والدیک یہ 5 مقامات نے جتھے اللہ نے اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کیتا ہے عبادت میری کرنی ہے اور خدمت والدین دی کرنی بڑی توجہ نہ میری بات نو سنی میرے تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی اللہ ایاہو ایاکا پڑھنے ہیں نا سورۃ فاتحہ ایاکا نعبدو و ایاکا نستعین خاص ہم تیری ہی عبادت کرتے ہیں اور خاص ہم تجھ ہی سے مدد مانگتے ہیں اتھے ایاکا آیا اتھے ایاہو آیا کہ تو عبادت کرنی ہے خاص میری اور اپنے بوڑھے والدین دی خدمت کرنی ہے اپنی عبادت نہ والدین دی خدمت نو اٹیچ کیوں کیتا ہے کہ میری عبادت تو تاں کرنی ہے میرے جیسا داتا کوئی نہیں تے ماپیاں دی خدمت تو تاں کرنی ہے اینا جیسا جہان چ ناتا کوئی نہیں ماپیاں جیسا
नाता कोई नहीं। पूरी दुनिया दे खुबैब पानी जरा बंद कर दे, तेरी मेहरबानी, इन्हें छड़ दे सू बस। पूरी दुनिया ते कायनात दे लोकां दी गल करना साडा दाता इको ही है। पूरी दुनिया दे दाते मिल जान, अर्श वाले दाता दा जोड़ कोई नहीं, तोड़ कोई नहीं। ते पूरी दुनिया दे नाते मिल जान, तेरे माँ बाप दा भी तोड़ भी कोई नहीं ते जोड़ भी कोई नहीं। इस वास्ते बूढ़े वालदैन और जमीन की धरती ते पहला गुनाह केड़ा है? वो शिरक। और कुरान च भी रब ने ही कहा कि इबादत मेरी, मेरी इबादत करी, मेरे ना शरीक न ठहराई, वला तुशरिकू बिही शैया व बिल वालिदैनि ihसान। किताबुल कबायर इमाम ज़हबी रहिमहुल्लाह दी, जिहदे अंदर उन्हें कबीरा गुनाह दा तज़किरा कीता है, उहदी लिस्ट विच उन्हें एक बाब बने है बाबू अकूकिल वालिदैन। वालिदैन दी नाफरमानी एक कबीरा गुनाह है। हजरत अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हुमा इन्हां दी मरफू हदीस उन्हां नकल की थी। असहाबुल आराफ दा तज़किरा कीता है। आराफ एक सूरत दा नाम है, सूरा आराफ आउंदी है ना कुरान दे अंदर। आराफ एक जगह का नाम है। जन्नत और जहन्नम के दरमियान एक टीला है, उस टीले नूं आराफ किया जाता है। उस टीले ते कुछ लोग खड़े होणगे, जन्नत सामने में जा नहीं सकणगे, जहन्नम सामने में उधर भी जा नहीं सकणगे, जन्नत दीयां नेमतां सामने ने खा नहीं सकणगे। अब्दुल्ला बिन अब्बास रजी अल्लाह तआला अन्हुमा ये मुफस्सिर कुरान ने, पता है 6 साल की उम्र च नबी अलैहिस्सलाम दा तहज्जुद दे टाइम एक लोटा ही भरिया सी ते नबी अलैहिस्सलाम ने वो लोटा चुकिया, बहियो यारो टैणियो किते बहियो, केड़ी चीज़ है तुहानूं बहन नहीं देंदी। हजरत अब्दुल्ला बिन अब्बास ने एक लोटा पानी का भरिया। आपने पूछा मैमूना तू भरिया? अल्लाह रसूल नहीं, बच्चे ने भरिया होए। वो लोटा कम कर गया, आपने हाथ उठाए, अल्लाहुम्मा अल्लिमहुल किताब व फ़क़्क़िहु फ़िद्दीन। अल्लाह मेरे अब्दुल्ला नू कुरान दा इलम दे दे, दीन दी समझ दे दे। 12 साल की उम्र च अब्दुल्ला बिन अब्बास मुफस्सिर कुरान बन गए। और हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु ने इन्हां नू अपना मशीरे खास बनाया सी। इवें दी तफसीर करते सन 12 साल की उम्र च। बूढ़े तो बूढ़े सहाबियां दी अकलां दंग रह जांदियां सन। हजरत खालिद बिन वलीद ने 120 जंगां लड़ियां ने, 87 जख्म सन उन्हां दे जिस्म ते तीरां तलवारां दे। जदों मशीरे खास बनाया ना अब्दुल्ला बिन अब्बास नू, ते हजरत खालिद बिन वलीद कहन लगे यार छोटे जे बच्चे नू एडा वड्डा उम्र यार उदा दे छड़े। फरमान लगे जिन्हों इतराज आ जाओ मस्जिद नबवी च। हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु ने क्या इज़ा जा नसरुल्लाहि वल फतह वराअयत अन्नास यदखुलून फी दीनिल्लाहि अफ़वाजा। ये सूरत की तफसीर बयान करो भाई सारे, किसी ने कुछ एंड ते क्या अब्दुल्ला तू बयान कर। अब्दुल्ला बिन अब्बास कहन लगे उमर जी ये सूरत मेरे मुहम्मद की मौत का स्नेहा लैके आई सी। जेड़े सहाबा गल्लां करदे ने उठ पे कहन लगे असी अपने अल्फाज वापस लेने। लिहाजा इस मस्जिद के अंदर एक यूनिवर्सिटी कायम की जाए जिदे अंदर कुरान की तफसीर पढ़ाई जाए। वो पढ़ाने वाला कौन होएगा? 12 साल का लड़का अब्दुल्ला बिन अब्बास होएगा रजी अल्लाह तआला। यो अब्दुल्ला बिन अब्बास ने जिहड़े कुरान की तफसीर बा कमाल लाजवाब किस्म की करते सन, इन्हां दी कबर ताइफ के अंदर है और वो लाइब्रेरी भी इन्हां दे नाम ते ताइफ के अंदर है। मस्जिद है बहुत बड़ी ताइफ के अंदर। उस लाइब्रेरी चो पत्थर पे ने जिन्हां पत्थरां ते अब्दुल्ला बिन अब्बास ने खुद कुरान लिखे है। मैं जदों जाना वो चेचा वेख के आना और लाइब्रेरी के अंदर वो पत्थर मौजूद ने। इस दफ़ा भी मैं गया जनवरी के अंदर, मैं देख के आया अल्लज़ीना आमनू व हाजरू व जाहदू फी सबीलिल्लाह। ये शाने सहाबा ते सूरह तौबा दी आयतां हज़रत अब्दुल्ला बिन अब्बास ने उन्हां पत्थरां ते लिखियां ने, वो मौजूद ने और क़यामत तक मौजूद रहणगी। इन्हां नूं जदों गुसल दे के कफन दे के रखिया गया ना, इन्हां दे कफन च सफेद रंग का एक परिंदा वड़ गया।
ساتھیاں انتظار کیتا پرندہ وچوں نکلے انہوں دفن کریے، وہ نہ نکلے آئے نہ اوویں دفن کر دیتا. تے جدوں مٹی پی گئی دعا لگے نے نہ کرن تے قبر دے سرانے والوں ایک آواز آئی، یا ایتھا النفس المطمئنہ سبحان اللہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اللہ سانو بھی انہاں لوکاں جو کر دے، اسی بھی دنیا تو جائیے تے یہی آواز آئے اچھی کہو آمین. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نے جیڑے اصحاب الاعراف ہون گے وہ کون لوگ نے؟ خرجو الی الجہادی بغیر رضائے آبائہم و امہاتہم، جنہ ماں باپ دی اجازت تو بغیر جہاد کیتا ہوئے گا، ماں باپ دی نافرمانی انہاں لوکاں نو جنت چ نہیں جان دے گی. تے جیڑی شہادت انہاں اللہ دے راہ چ لئیے وہ شہادت جیڑی ہے انہاں نو جہنم چ نہیں جان دے گی. حتی یقضی اللہ امرا، انہاں دا معاملہ اللہ دے سپرد. یہ ہے کہ عبادت اور والدین دی خدمت. پہلا مسئلہ کیڑا ہے؟ وہ شرک ہے. شرک دنیا دے اندر ایسا مسئلہ ہے، ایسا گناہ ہے جدی معافی کوئی. شرک دی بولو بولو، شرک دی معافی نہیں. زمین دی دھرتی تے سب تو برا اگر اللہ نو لگدا ہے تے او مشرک ہے. تے مشرک دا کوئی عمل بھی اللہ دی عدالت چ قابل قبول نہیں. اللہ کہہ رہے ہیں کہ مشرک میری زمین نو سونے نہ بھی بھر دے. تیسرے پارے دی آخری آیت ہے تے گھر جا کے ترجمہ جڑا تھوڑے گھر قرآن پہ ہے نا وہ دا ترجمہ ویکھ کے پڑھ کے سیدہ آخری ہے جے اللہ اندر نے مشرک میری زمین نو سونے نہ بھی بھر دے تے میں مشرک دا سونا بھی قبول نہیں کرنا. میرا ایک کلپ چڑھیا ہے نا، سنیا ہونا کئیاں نے بے نمازاں دے متعلق پہ بندہ نماز نہیں پڑھتا وہ دی کوئی قربانی نہیں. سنیا جی کہ نہیں؟ مینوں پوچھ دے نے فون تے کئی بندے میرے نال لڑ دے نے تو جی سختی بڑی کر دے. میں کہا میری سختی کرن دی وجہ تو بندہ نمازی بن جائے تے ہور کی چاہیے. میرا کوئی پیسے لین دا مقصد نہیں یا من دنیا دا کوئی لالچ ہے. میں سختی اس واسطے کرنا، قرآن نے سختی کیتی ہے، اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین، نماز قائم کرو مشرک نہ بنو. بے نماز مشرک بین العبد و بین الکفر ترک الصلاۃ، بندے اور کافر دے درمیان فرق کر دی اور نماز ہے. بے نماز کافر ہے، بے نماز مشرک ہے. حضرت امام احمد ابن حنبل رحمہ اللہ دا فتوی ہے بے نماز مرتد ہے، یہ دین تو پھر گیا ہے. حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ فرماندے نے بے نماز نو قید کر دیو، انو مرن دیو، نہ انو روٹی دیو نہ پانی دیو، مر جائے اندر بھوکا. اگر توبہ کردہ پھر انو اندروں باہر کڈو. پیر عبد القادر جیلانی نے کی لکھیا گنیا میں تو طالبین چ رحمہ اللہ نے، انہاں دے غوث اعظم دے نعرے مار دیو، 11ویں دی کھیر کھاندے ہو، کدی انہاں دی گل بھی منو. انہاں نے لکھیا بے نماز مر گیا انہوں غسل نہ دیو، کفن نہ دیو، او دا جنازہ نہ پڑھاؤ، انہوں مسلمانہ دے قبرستان سے دفن ہی نہ کرو. اگلی گل کرو. میں کہنا بھی بانگے دہل، کیونکہ رب کائنات نے اپنے محبوب نو نہیں فرمایا سونیا کہہ دیو کل ان صلاتی وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ. سونیا کہہ دے میری نماز میری قربانی. اور نماز دی معافی تے نبی نو نہیں کتے اللہ فرمان دے نے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ
فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ سونیا نماز بھی پڑھ تے قربانی بھی کر. جس نبی دا کلمہ پڑھ کے امتی کہلوانا ہے نماز دی معافی تے اس نبی نو نہیں تے ظالمہ تینوں کیویں میں بول دے نہیں. اس واسطے بے نماز دا کوئی عمل اللہ دی عدالت قابل قبول نہیں. بے نماز دا کوئی عمل قبول نہیں جے بے نماز مشرک جے تے مشرک دی اللہ اندے نے میں کوئی عبادت قبول نہیں کرنی. صرف اینو ہی شرک نہ سمجھو جڑے درباراں تے جاندے نے غیر اللہ نو پوجا کردے نے قبراں نو غسل دیندے نے قبراں دا طواف کردے یہی مشرک نہیں. جن نے اللہ دے ایک حکم دا انکار کیتا ہے انہوں تے مشرک آنا ہے. رب نے کیا قبر تے جانا نہیں, قبر دا طواف کرنا نہیں, قبر نو غسل دینا, غیر اللہ دے نام دی نظر و نیاز دینی. تے جڑا ایک حکم دا انکار کرے ہو تے مشرک ہے. تے نماز دا حکم قرآن چ 700 مرتبہ آیا ہے, جڑا 700 حکم دا انکار کرے اے مشرک نہیں. بولو میرا سکا تایا فوت ہویا, تایا بے نماز, میں جنازہ نہیں پڑھایا. صرف مولوی بے نمازاں دے جنازے پڑھانے بند کر دیں, اس پنڈ چ بے نمازی رہے ہی کوئی نہ. صرف علماء خطیب ارادہ کر لیں کہ بے نماز دا جنازہ نہیں پڑھانا, پاوے کوئی نمبردار ہے, ایم پی اے وے, ایم این اے وے, چودھری ہے, چیئرمین ہے, نہیں پڑھانا جنازہ. مسیح چھوڑ دیے چھوڑ جائے, کوئی پرواہ نہیں. بے نماز بھی مشرک ہے, بے نماز بھی مشرک ہے, تے مشرک دا کوئی عمل قبول نہیں. اگے آئیے قرآن کہندہ ہے پیا مشرک میری مسجد بھی بنائے میں او دی مسجد بھی قبول کرنی. بولو بولو مسجد بھی. اوے ابو جالا سی نا, ابو جالا لوکاں دے کولوں ایویں چولی کر کے چندہ منگدا ہے کہ میں بیت اللہ بنان دے آواں تے نیکی دے وچوں یعنی نیک کمائی دے وچوں حصہ پایا جے, بتاں دی کمائی چوں, جوئے دی کمائی چوں, بدکاری دی کمائی چوں حصہ نہ پایا جے, پاک کمائی چوں. ہن کعبۃ اللہ دا بنانا کڈا وڈا عمل ہے, وہ بولو تے صحیح, بڑا وڈا عمل ہے نا. تے حاجیاں نو ستو کھول کھول کے پیانا کڈا وڈا عمل ہے, تے بیت اللہ دا حج کرنا کڈا وڈا عمل ہے. وہ بولو تے صحیح, اللہ تھانوں سارے نو کرائے ہے نا. لیکن دا کوئی عمل کوئی حج حاجیاں دی خدمت بیت اللہ دا بنانا کام کیوں نہیں آیا؟ اے عقیدے دا گندہ ہے, اے مشرک ہے. مشرک پاویں لمی لمی تہجد بھی پڑھے, نمازاں بھی پڑھے, روزے بھی رکھے, حج بھی کرے, عمرے بھی کرے, اتو آواز ہوندی ہے مینوں تیریاں نمازاں دی لوڑ ہی کوئی نہیں. قیامت دا دن ہوئے گا, مشرک آئے گا اللہ دی عدالت, تے اللہ فرماندے نے عاملۃ ناصبہ تسلا نارن حامیہ. ناصبہ عربی دے اندر اس ڈاچی نو کیا جاندا ہے جڑی وزن چک چک کے تھک کے چور ہو جاندی ہے. یہ بھی نیکیاں کر کر کے مشرک جیڑے نے وہ تھک کے چور ہوئے ہون گے, تے لیکن قیامت نو آواز آئے گی تسلا نارن حامیہ, اج تیرا ٹکانا جہنم ہے, تیریاں نمازاں کسے کم آئیاں ہی نہیں. 18 نبیاں دا نوکر والے اور رب نے نام لیا قرآن چ, تے اگے گل کی کیتی ہے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ. اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے میں انہاں دی زندگی دے عمال بھی تباہ و برباد کر دیندا. اگے جا کے اللہ نے اپنے نبی نو مخاطب کیتا ہے, اے میرے محبوبہ مینوں تیرے نال پیار بڑا ہے, عقیدت بڑی ہے. جس قبرستان چ دعا منگے میں اس قبرستان نو جنت دا ٹکڑا بنا دیاں. جنہ گلیاں چ چلیں میں انہاں گلیاں دیاں قسماں آسمان تے کھاواں.
لا اقسم بہذل بلد، تو نظر اٹھائیں میں قبلہ چینج کر دیا، لا امرو کا تیرے بچپن جوانی تیرے بڑھاپے دی قسم، سونیا مینوں تیرے نال پیار بڑا ہے، میں تیری ایک ایک حرکت نو اپنا قرآن بنا دیتا ہے، لیکن میرا قانون تے ضابطہ اپنی جگہ تے وے او کی ہے، لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ، سونیا تو ہی میری ذات نہ شرک کریں گا میں تیری زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیاں گا۔ آج شرک دی معافی نبی نو نہیں تے تینوں کیویں میں تے تو کی باغ دی مولیاں بھائی سنو، مشرک نبی دی مشرکہ نبی دی عورت ہوئے نبی دی بیوی ہوئے رب نے معاف کرنا بولیا جنا کہ پرچہ نہ ہو جائے معاف کرنا ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلوا النار مع الداخلین۔ ادھر میرے والے دیکھو میرے والے، بیویاں نبی دیاں نے، کھاندیاں نبیاں دے گھر چوں نے، ہڈاندیاں نبیاں دا نے، اولاد نبیاں دی جمدیاں نے، جھوٹا نبیاں دا کھاندیاں نے، تو تے آنا نا فلانے پیر دے جو ٹھوٹے دا جھوٹا پانی پی لو تے بخشے جاؤ گے، تو پیرا دا جھوٹ چکی پھرنے تھے نبی دا جھوٹ کم نہیں ہوندہ بیا، یہ نہیں کہی جاندہ ہے منو میرا پیر بچا لے گا، ہاں دینے نہیں وہ بولو میں فلانے پیر دا مرید ہاں، میں دے فلانے پیر دا لڑ پھڑ کے جنت وڑ جانا ہے، ادھروں ایک اٹھتا ہے میں فلانے پیر دا پھڑ کے وڑ جا، میں کیا لڑ ہوئے گا تے پھڑے گا اتنے تے سارے ننگیاں ہی ہونے بول دے نہیں وفاتن اوراتن گرلن، آقا فرماؤں دے نے لکوں بھی ننگے گلوں بھی ننگے پیران تو خالی ہتھاں تو خالی لڑتے ہونا ہی کوئی نہیں، یہ نہ پیران نے کام نہ تھے نبی کام نہیں آنڈے ویخ لے بیویاں نبی دیاں نے پر ہے مشرکہ نے، اور نبی دی بیوی مشرک ہوئے تے اللہ دے منو وہ بھی چنگی لگ دی، وہ بولو تے صحیح، نبی دی بیوی بدکارہ نہیں ہو سکتی مشرکہ، بولو بولو مشرکہ، کئی بندے آندے نے یوسف دا زلیخا نہ نکاح ہویا ہی کہ نہیں، میں کیا نہیں ہویا آندہ کیویں، میں کیا نبی دی بیوی بدکارہ نہیں ہو سکتی مشرکہ ہو سکتی ہے، بول دے نہیں تے نالے ایسی ولیمے جو گئے ہمیں سانو پتا ہے نکاح ہویا کہ نہیں، بیویاں نبی دیاں نے قیامت نو انہاں نو سنگل وجنے ہونگے تے نبی نو تے لوط بھی اپنیاں بیویاں نو چھڑا نہیں سکن گے، قرآن آندہ قیل ادخل النار مع الداخلین، اگلی آتی بیوی فرعون دیئے ہے معاہدہ بیوی فرعون دیئے ہے معاہدہ کلمہ نبی موسیٰ دا پڑھ لے فرعون آندہ اے محلات نہیں اے چہل پہلے اے نوکر چاکر نے آسیا شہانہ زندگی ہے تے اما آسیا دیا نے وے فرعون میں تیرے محلہ نو کی کراں جنہ دے در و دیوار چو اللہ دی توحید دی آواز ہی نہیں ہوں دی، اس ظالم نے ننگیاں کر کے کل ٹھوک دیتے نے تے قرآن کہندہ وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ سبحان اللہ ماشاءاللہ
برہنا پیاں نے کل ٹھکے نے آسمان والتے آنے تے آندیاں نے اللہ ہن اخیر ہو گئی اللہ ہن محل بنائی تے اپنے کول ہی بنائی آواز آؤندی ہے آسیہ تیری زبان چو الفاظ جدا نہیں ہوئے محل تے میں پہلے ہی بنا چھڑے نے سبحان اللہ اے ویکھ لے فرعون دی بیوی معاہدہ نہیں فرعون دی بیوی معاہدہ ہے تے اللہ نو کنی پسند آئی ہے رب نے دنیا چی محل وکھا چھڑیا جنت تے نبی نو تے لوط دیاں بیویاں قیامت نو جہنم چ جان گیاں آئیے بیٹا نبی دا ہوئے تے مشرک ہوئے اللہ نو پسند کل نحمل فیہا من کل زوجین اثنین وَأَهْلَكَ إِلَّا مَنْ سَبَقَ عَلَيْهِ الْقَوْلُ وَمَنْ آمَنَ وَمَا آمَنَ مَعَهُ إِلَّا قَلِيلٌ میرے نو جی اللہ جی اے کائنات دے جوڑے جوڑے بٹھا لو اللہ کتا بٹھا لا فرمایا بٹھا لا مشرک نہ بھائی اللہ کتا بڑا پلیت ہے فرمایا مشرک نہ لو کاٹے اللہ خنزیر بٹھا لا فرمایا بٹھا لا مشرک نہ بھائی خنزیر بھی بڑا پلیت ہے پر مشرک نہ لو گل کی ہے نوکر والے ہو کتا کتے نو سجدہ کردہ کدی ویکھیا جے کردہ خنزیر خنزیر نو سجدہ کردہ باندر باندر نو سجدہ کردہ گدا گدے نو سجدہ کردہ کوئی ڈنگر ویکھیا جے کسے ڈنگر کے چکیا ہوئے اے مشرک زندہ ہو کے مردیاں دے سامنے چک دے کتا تے گدا تے خنزیر گھٹ پلیت کتا خنزیر مشرک بہتا پلیت تے سامنے ہی پتر کھڑا ہے یا بنی ارکب معنا اوے پترا آجا مرنا بہ جا تے پتر کی آندہ کالا ساوی الا جبلی آسیمونی من الماء ابا جی میں پہاڑ تے چڑھ جانگا پہاڑ دی انچائی جودی پہاڑ دی انچائی منو بچا لوے گی جدو پانی دا ریلا ہوندہ ہے تے باپ باپ ہی ہوندہ ہے پتر کپتر ہو جاندے نے ماپے کماپے نہیں ہوندے پتر گھرک ہو رہا سامنے تے ہن پتر دی عقیدت نے کھچ ماری تے عقیدت بول کے آندی ہے ان ابنی من اہلی اللہ پتر تے میرا ہے اتو آواز آندی ہے میرے نبی نو جی تو عقیدت وینے اسی عقیدے وینے سبحان اللہ پاویں پتر تیرا عقیدے دا گندہ تو آنے میرے میں کہنا انہو لیس من اہلک یہ تیرے وچو ہے ہی نہیں اسی تیرے اہل وچو ہی کر چھڑے ہیں اور نبی دی گل نبی دی بیوی نہ منے جنت لبنی نہیں تے نبی دے آکھے نبی دا پتر نہ لگے جنت بولیا جی نا جنت لبنی نہیں مشرک نبی دا پتر ہوئے رب نو چنگا لگدا نہیں آئیے نمبر 3 نبی ابراہیم دا باپ ہے نام آزر ہے واقعات تسا سنے ہی ہیں پوری زندگی یا آباتی یا آباتی یا آباتی کہیں دے ہی گزر گئی ہے یہ دا معنی کی ہے ابا جی ابا جی ابا جی یہ تھے انہیں ایک نکتہ نوٹ کرو اور نوجوانوں تو ہی بھی سنو جیڑا بندہ مشرک او جڈ پیو نو پوری زندگی ابا جی آندہ ہے پھر اللہ انہوں پتر اسماعیل عطا کرتا ہے سبحان اللہ ٹرک ننگ جائے تسی نہیں کرے گا پتا جی نا رب حبلی من الصالحین سبحان اللہ
تے اگوں جواب کیا ہے فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ إِنَّ إِبْرَاهِيمَ لَأَوَّاهٌ حَلِيمٌ میرے خلیل تو بھی حلیم ہے، جڑا پتر دیاں گا وہی حلیم ہے، تو چھری پھیرن چلیم ہے او چھری پھران چ حلیم ہوئے گا. سبحان اللہ. ویکھ لے بیو نے کیا پتر بت جڑے نا ٹوکرے چ پا دے ویچیا. نبی ابراہیم دے باپ نے آکھیا ایک بت دی لت نو رسا پا لیا، انہوں کھچی جان ڈے نے. گلی گلی ہوکا دیوے ابراہیم ربانا، گلی گلی ہوکا دیوے ابراہیم ربانا. اوے لے لو ٹھاکر جس جہنم جانا. ٹوکرا ویلا کر کے کچھ بت جڑے نے نالے چوا دیتے، کوئی ادھر سٹ دیتے. ابا جی میں سارے ویچ آیا ہاں. ٹوکرا ویلا کر کے پھڑا دیتا ہے، لیکن پیو نہ بدتمیزی نہیں کیتی، نہ فرمانی نہیں کیتی. حتیٰ کہ ابے نو کیا فَتَّبِعْنِی، ابا جی میری گل مان لو، میرے پیچھے لگ جاؤ. تے باپ آندا اور سن لے پتر قَالَ أَرَاغِبٌ أَنْتَ عَنْ آلِهَتِی یا إِبْرَاہِیم لَأَرْجُمَنَّکَ وَاہْجُرْنِی مَلِیًّا. اوے میں تینوں پتھر مار مار کے پتر رجم کر دیاں گا اگر میرے علاوہ دی توہین کرن تو باز نہ آیا. تے اگو گرم نہیں ہوئے تے کی آندے نے قال سلام علیک ساستغفر لک ربی. ابا جی میں تھوڑے واسطے بخششی منگا گا. اب ویکھ لک تھوڑیاں سختیاں آئیاں نے لیکن باپ نہ نافرمانی نہیں کیتی. اوے ابا کہہ کے نہیں بلایا، باپ اگے اچھی نہیں بولے، سنگ پھاڑ کے نہیں بولے، باپ دی اکھ چکھ پا کے گل نہیں کیتی. تے جدوں پتر اسماعیل ہویا پترا میں تینوں رب دے راہ چ ذبح پیا کرنا وا. تے پتر کی آندہ یا ابت افعل ما تؤمر. سبحان اللہ. ابا جی اے جویں تو بابے نو بلانا ہے نا، اوے ابا ایویں تیرے منڈیاں بھی تینوں ہی بلانا ہے. دنیا مکافات عملی، جیسا کرو گے ویسا بھرو گے. جس ٹوپے دینا ہی اس ٹوپے لینا بھی ہے. سمڑے آل دے قریب نہر نہیں، اتھے ایک بندہ اپنے پیو نو لگا سٹن. نہر جو نے کہا پتر ایتھے میں اپنا پیو سٹا ہی تھوڑا اگے کر کے سٹنا تے کل نو تیرے بھی تینوں ایتھے ہی آن کے سٹن گے. بول دے نہیں. اس واسطے بڑھے پیو دیاں دعاواں لیا کر رب کبریا دی قسمیں میں صحیح ترغیب و ترہیب علامہ البانی دی پڑھنا زبیا. بابو حقوق الوالدین چو نادیس آندھی ہے. آقا فرماندے نے جڑا والدین دا گستاخ ہے وہ لمی لمی تہجد بھی پڑھے، حج تے حج کرے، عمرے تے عمرے کرے، نمازاں پڑھے، زکاتاں دے، صدقات و خیرات کرے. جدے اتے ماں باپ ناراض مر گیا اور روئے زمین تے اللہ دے نے منو تیری عبادت تے نماز دی لوڑ ہی کوئی نہیں. یہ نو معمولی گناہ سمجھتے ہو؟ دوویں گناہ بڑے اچھے نے، شرک بھی تے والدین دا گستاخ بھی. نہ مشرک نے بخشیا جانا ہے نہ والدین دی گستاخ دی معافی کی حدیث چاہتے منو بخا دیو. اور ایک گناہ ایسا ہے یہ دی سزا دنیا چ بھی ملتی ہے، آخرت چ ملنی ہے نا. جڑا بندہ بدکاری کرتا ہے، امام احمد ابن حنبل فرماندے نے اس زانی تے بدکار نو اس وقت تک موت نہیں آئے گی جب تک یہ زنا تے قرض ہے، یہ قرض دی بیوی بیٹی ماں بہن جب تک ادا نہیں کرے گی یہ زانی اس روئے زمین تو مر نہیں سکتا. ایویں والدین دا نافرمان بھی نہیں مر سکتا. مشرک نو معافی نہیں. میرے بھائی
جاؤ کتاب الانبیاء کڈو، صحیح بخاری کڈو، کتاب التفسیر صحیح بخاری کڈو. حوالے دا میں ذمہ دار ہاں. میرے حوالے اینے مضبوط ہوندے نے کہ پہاڑ بھی اینے پختہ نہیں. نعرہ تکبیر، عقیدہ توحید و سنت، قرآن و سنت، کتاب و سنت، حضرت مولانا حافظ محمد یوسف مسروری صاحب. آئیے ذرا غور کیجئے. حضرت ابراہیم علیہ السلام اللہ میں قیامت نو جنت چ تے میرا پیو جہنم چ. میرا پیو جہنم چ. لوکی کہن گے نبی ابراہیم دا باپ جہنم چ جا رہے ہیں. فرمایا میرے خلیل اے عقیدے دا گندہ ہے مشرک تیرا پیو ہے. میں دی گندے بجو دی شکل بنا کے جہنم چ سڑ چڑنا ہے، پتا تینوں بھی نہیں لگنا. اور مشرک نبی دا پیو ہوئے تے جنت لبنی، مشرک نبی دا چاچا ہوئے جنت لبنی. ویکھ لے سر فریست ابو طالب بڑا نبی دا دفاع کیتا ہے، بڑی نبی پاک نہ محبت ہے. حدیث صحیح البخاری دی ہے، حوالے دا میں ذمہ دار ہاں. چاچا میرے کان چ کلمہ پڑھ لے. چاچے دے پیچھے پاسے کھلوتے نے ابو چال اتبا شہبان نے ویکھی بھائی بابا مرن لگیاں وڈیاں دا دین نہ چھڈی. تے چاچا ابو طالب کی آندہ پتر برادری دی آر قبول نہیں، جہنم دی نار قبول ہے. آقا اٹھ کے چلے گئے، اکھاں چواسو نے. ادھروں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آئے. حدیث حضرت علی آن کے آندے نے ابو طالب دنیا تو جدو گئے نے تے عرشاں تو آواز آؤں دیئے انکا لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء. میرے محبوبہ ہدایت تیرے قبضے چ نہیں میرے قبضے چ. جنہوں چاہوا ہدایت دے دیا. جدو ابو طالب فوت ہوئے نا تے حضرت علی پجے پجے آئے. اے نہیں کیا میرے ابا جی چاچا جی. فرمایا محبوب جی تھوڑا گمراہ چاچا مر گیا. نبی علیہ السلام بڑا روئے، اکھاں چواسے. اللہ انہیں تو میرا دفاع ہی بڑا کیتا ہے، پیار بڑا. فرمایا گل تھوڑی ٹھیک ہے، حلقہ عذاب دیاں گا، جہنم دی اگ دی جتی پہناواں گا، دماغ ایویں ابلے گا جویں ہانڈی ابل دی. ابو لہب ہے کہ نہیں چاچا نبی دا؟ سونا بھی بڑا ہے، حسب نسب بھی اچھا ہے. ادھر میرے والے ویکھو خاندان بھی بڑا اچھا ہے. لہب سرخ گلاں والا بندے نو اپنی شکل نظر آؤندی ہے، لیکن عقیدے دا گندا ہے. اینو محبت نہیں سی نبی علیہ السلام نا. انہیں اپنا دروازہ پیغمبر دے دروازے دے سامنے رکھے ہے کہ میں محمد نو گھر وڑ دیاں بھی ویکھاں تے نکل دیاں بھی ویکھاں. ذات نہ بڑا پیار ہے، بات نہ بات دیواری ہے. تبن لکا یا محمد، اے قولو لا الہ الا اللہ کہن واسطے سانو منان واسطے تے چھڈے تیرے دوویں ہاتھ ٹوٹ جان. معاذ اللہ. اتو آواز ہوندی ہے محبوب پریشان نہ ہو، جواب میں دینا ہے تسا نہیں دینا. تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد. سونیا میں اعلان کر دے ایک کلا ہی نہیں، یہ دی بیوی مال امال سارا کچھ ہی جہنم جے ہے. مشرک نبی دا چاچا ہے، اللہ نو پسند بولیا جی نا. یہ مشرک سونا بڑا ہے، حسب نسب اچھا جنت لبنی بولو. دوجے پاسے ویلا حبشے دا کالا بلال، کالا جیا رنگے موٹے موٹے اونٹنے تے چوڑا جیا نکے. حبشے جو چلے ہے تے مکے چ آیا لا الہ الا اللہ پڑھ لیا تے رب نو اس معاہد نہ کنا پیار ہے. چل دا مکے دیاں گلیاں چے جتیاں دا کھراک جنت جا رہے ہے. امام شوکانی دی ایک کتاب عربی در الصحابہ، در میں نے ہوندہ موتی، صحابہ دے موتی کٹھے کیتے.
بابو فضائل بلال دا باپ بنے ہیں. حضرت عبداللہ بن عمر آندے نے بلال وہی مبارک ہوئے. بلال آندے نے عبداللہ کا دیا مبارکہ دن ہے. فرمایا قیامت دا دن ہوئے گا. آقا فرماندے نے جس اٹھنی تے بہ کے بلال آئے گا او دے قدم سونے دے ہون گے, مہار سرخ یقوت دی ہوئے گی تے پیچھے بانگے آندیاں لینا لگیاں ہون گیاں. اے قیامت تک جنہیں بانگے نے نا اے نا دی سرداری میرا بلال کرے گا. تے اللہ دے عرش دے قریب بلال آئے گا تے اللہ کہن گے نبی دیا بانگیا آج او اذان سنا دے جری اذان مدینے چ کہیں دھارے ہیں. ویخلا امیہ ماردہ ہے میرے ابو بکر کولوں دی ننگن ڈے. واہ صدیق تیری عظمت تو بھی جگ وار دے. ابو بکر جمالی سن تے عمر جلالی سن. نرم دل بڑا سی, بڑا نرم دل سی تے قرآن اچھی اچھی آواز سے پڑھ دے ہوندے سن. مکے دے کئی لوگ ابو بکر دا قرآن سن کے ہی مسلمان ہو گئے سن. رضی اللہ تعالی عنہ. حضرت ابو بکر صدیق کہہ دیو رضی اللہ کولوں دی ننگ دے نے امیہ نے لمحہ پایا ہے تپ دے کول ہیں تے اتے پتھر رکھے نے تے بلال اللہ احد اللہ احد. محبوب جی بلال نو بڑیاں ماراں پہ رہی ہیں سن. تے آقا فرماندے نے ابو بکر جا میرے بلال نو کہہ احد حولی کہہ لیا کر. بلال آقا فرماندے نے احد حولی کہہ لیا کر. بلال آندے نے میرے محبوب نو کہیں پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی. اچھا اس طرح کر ابو بکر جا کے پوچھو کنے پیسے لیں دے امیہ بلال نو آزاد کرن دے. ہاں بھی کنے پیسے لانے نہیں. آندہ تیرے کو ایک اداس نامی غلام ہے وہ دے دے. وہ غلام جرا سی نا بڑا قیمتی سی بڑا خوبصورت سی. ابو بکر وہ دے دے تے نال 1 کلو سونا دے دے. حضرت ابو بکر آندے نے ٹھیک ہے تے نال امیہ ہس پیا. امیہ ہسیا کیوں ہے یار ایک ایڈا اچھا غلام دے کے کھوٹے نو خریدن دے ہیں تے اس واسطے ہسیا. ابو بکر تیری عقل تو. فرمایا سن ہزارہ داس نامی غلام بھی ہون تے میں بلال دیاں جتیاں تو قربان کر دیا حق پھر بھی ادا نہیں ہوتا. ماشاءاللہ ماشاءاللہ. گھر گئے نا تے اماں جی ختیجۃ الکبریٰ بیٹھیاں نے. محبوب جی سودا تے میں کر آیا اداس نامی غلام منگیا تے میں دے دیاں گا میرے کو ہے وے تے کلو سونا کتھوں دیاں تے واہ ماں ختیجہ میں تیری عظمت تو جگ وار دیاں. اماں جی فرماندیاں نے ابو بکر اپنے سودے تو پھرنا نہیں غلام تو دے دے کلو سونا میں دے دیاں گی. اویلا معاہدہ دا کنا مول پہن دئی. مشرق پاکستان دا ہوئے پاویں مدینے دا ہوئے پاویں مکے مشرقی وہ بول دے نہیں. بابا بلے شاہ نے کیا سی نا علم پڑھیا اشراف نہیں ہوندے جو ہون اصل کمینے. پیتل کدے سونا نہیں بندا پاویں جڑیے لال نگینے. شوم کدے سخی نہیں ہوندا پاویں ہون لکھ خزینے. بلیا باج توحید نجات نہیں ہونی پاویں مریے وچ مدینے. لا الہ دے آکھن کارن ہور الہ نہ کوئی الا اللہ دے آکھن کارن ایک صحیح کی توئی
محمد الرسول اللہ دے آکھن کارن تے دل دا کفر گیوئی اوے کلمہ پڑھ کے قبراں پوجے تیرا بیڑا گرک گیوئی اس واسطے میرے بھائی عقیدہ صحیح لے کے ٹر جیا جے عقیدے چ شرک دی ملاوٹ نہ لے کے جایا جے چھوٹیاں نیکیاں دا مل بھی رب دی عدالت چ پہ جائے گا کہو انشاءاللہ قل هو اللہ احد قل هو اللہ احد اللہ پڑھ لو ایک قرآن دی واحد صورت ہے جدی ابتداوی احد تے انتہاوی قل هو اللہ احد سونیا کہہ دے اللہ جنہ دا ایک کے بولو اللہ اجے بھی آواز نہیں اللہ اللہ الصمد اللہ بے نیاز ہے پترا تو بے نیاز ہے تیاں تو بے نیاز ہے بیوی تو بے نیاز ہے سوریاں تو بے نیاز ہے سالیاں تو بے نیاز ہے خاندان کنبے قبیلے تو بے نیاز ہے داد کے نانکیاں تو اگے آنا سون تو بے نیاز ہے کھان تو بے نیاز ہے پین تو بے نیاز ہے پہنن تو بے نیاز ہے مرن تو بے نیاز ہے اگیا اللہ الصمد وہ کسے کولو منگدا نہیں پوری کائنات دے کولو منگ دیئے وہ کسے دا محتاج نہیں پوری کائنات او دی محتاج ہے اور لوگوں سن لو اللہ الصمد او دی بادشاہی نو زوالی کوئی نہیں سبحان اللہ اللہ الصمد اللہ تو برادری کنبے قبیلے خاندان داد کے نان کے سورے سالے خاندان تو کیوں بے نیاز ہیں بیوی بچیاں تو فرمایا لم یلد ولم یولد سبحان اللہ نہ کوئی میرے وچوں پیدا ہویا ہے نہ میں کسے وچوں جمعیاں وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ لوگوں کوئی نبی کوئی ولی کوئی علی کوئی پیر کوئی گدی نشین کوئی بزرگ کوئی میرا ہم پلہ نہیں جے میں کلائیاں اپنی وڈیائی کریں انی ان اللہ آنکھ کے دے تسلی مومنانو نصر من اللہ آنکھ کے نا امیدہ آسیانو پھر دے دیتی امید اپنے فضل تھی لا تک نہ تو من رحمت اللہ آنکھ کے ذات تیری علم تیرا تو اپے صفتاں کیتیاں ابتدا قرآن تھی الحمدللہ آنکھ کے اللہ اللہ مال سارے دا مالک تو ہے اے مالا والے بھی تیرے کرنا ازمائش تو وکری ذلہ آنکھ کے علم والے کرن خواہش کچھ ہور بھی پڑھ لئیے کیتا پابند سب نو تو اتا کلا آنکھ کے آسیاں دے واسطے بوا کرم دا کھولیا پھر آپے آوازاں ماریاں توبو الاللہ آنکھ کے نہیں گزارا سمسام دا توحید منن بغیر تو سارے پاسے کیر لے کل ہو واللہ آنکھ کے تکبیر شان رب العالمین شان رب العالمین توحید و سنت کتاب و سنت علماء اہل حدیث شہداء اہل حدیث حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب یہ آپ کسے چلے ہیں اچھا قل هو اللہ احد اللہ ادھر میرے وال ویکھو نا میرے وال او کون ہے وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةَ اللَّهِ يَخْلُقُونَ شَيْئًا وَهُمْ يُخْلَقُونَ ترجمہ کیے
اللہ دے مینوں چھڈ کے جنہ دے ناں دیاں نظروں نیازاں دینا ہے، جنہ دے ناں دے بکرے تے چھترے دینا ہے، جنہ دے ناں دے چڑھاوے چاڑنا ہے، جنہ دیاں قبراں نوں غسل دینا ہے۔ اللہ دے لا یخلقون شیئا، انہاں کوئی چیز بھی پیدا کی تھی اللہ کیوں؟ فرمایا وَهُمْ يُخْلَقُونَ، خود پیدا کیتے گئے نے۔ جڑا آپ پیدا ہوئے اور جڑا آپ مخلوق ہوئے وہ خالق نہیں ہوندا۔ خالق بولیا جنا خالق اگلی گل اس تو بھی کمال دیئے وَلَا يَمْلِكُونَ لِأَنفُسِهِمْ ضَرًّا وَلَا نَفْعًا وَلَا يَمْلِكُونَ مَوْتًا وَلَا حَيَاةً وَلَا نُشُورًا۔ اللہ دے اپنیاں جاناں دے نفع نقصان دے مالک نہیں، انہاں تینوں کی دینے یہ اپنی موت حیات دے مالک نہیں، انہوں یہ بھی نہیں پتا سا قبراں چو کدوں اٹھائے جانا ہے، کنہ کلو منگنا ہے۔ یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر۔ تو قطمیر دے معنی دا پتا جے بولو کھجور دی گٹک ویکھی جے گٹک دے وچ ایک پتلا دھاگا ہوندا ہے گٹک دے درمیان تے گٹک دے اوتے ایک پتلی جی جھلی چڑھی ہوندی ہے۔ اللہ دے مینوں چھڈ کے جنہاں کو منگنا اے دھاگے تے چھلکے تے بھی مالک نہیں۔ تینوں 5 کلو دا منڈا کتھوں دیں گے؟ تو ایویں انا للہ ککڑ دے دے پتر، ککڑاں تو پتر ملدے سارے پولٹری فارم والے ہی لے جاندے تے جے نہ بابیاں دے ہاتھ واسطے پتر دھیاں ہوندیاں نہ بابیاں لکانی کڑی بھی نہیں جمن دینی۔ ساڑھے کلے کاری یعقوب فیصلہ آبادی دے بتی بال نے بول دے نہیں۔ دناں نو راتاں جی داخل کون کردا ہے؟ قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا۔ یہ قرآن دیاں آیتاں نا پالا بن بن کے بھائی ہم جے سامنے آن لئیاں، ایک کہاں دیئے منو پڑھ لے، دوجیاں دیئے منو پڑھ لے۔ ہاں کیڑا کدو لین جانا ہے ایتھے ہی جمع نہ پڑھی جاؤ، رات مک جائے توحید نہ مکے۔ قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون۔ قل ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الى یوم القیامت من الہ نوکر والے ہو من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فیہ افلا تبصرون۔ اللہ نے میں قیامت تک رات پا دیاں، کیڑا الہی جڑا میری رات نو دینی بنا دے؟ لیا اے سارے بابے گجران لے کٹھے کر، لیا قبران دے جنہیں مجور نے کٹھے کرو، جڑے آندے نے اسی مشکل کشاتے ہی حاجت روا، سارے ہی کٹھے کرو۔ اللہ نے میں قیامت تک رات پا دیا، انہوں کو وہ دینی چاڑ دیں۔ تے اگلی آیت کیا میں قیامت تک دن چاڑ دیں، انہوں کہا رات ہی پا دیں۔ کسے مشرک دے متھے دے قرآن دیاں دوویں آیتاں لکھ کے لا دے، تڑف تڑف کے
مر جائے گا انکار نہیں کر سکے گا. ایک اور جگہ تو منو ایک کہتے یاد آئی سناواں میرے وال دھیان کرے جے ترجمہ سمجھ آ جائے گا. قل ارائیتم ان اخذ اللہ سمعکم وابصارکم وختم علی قلوبکم من الہ غیر اللہ یاتیکم بہی. اللہ دے میں تیری کنا دی سنائی کھولواں اکھاں دی بینائی سلب کر لواں اے تیرے دل دی دھڑکن نو بند کر دیا لیا سارے الہ. ہاں جی میں سنائی کھولی انہوں نے کہا واپس ہی کرا دینا اکھاں دی بنائی تینوں واپس کرا دے تو جو ہے نا فلانا پیر منڈے دیندہ ہے. اللہ دے میں تیرے دل دی دھڑکن نو بند کر دیتا ہے. پوری دنیا دے ڈاکٹر دلان دے کٹھے کر لے حکیم کٹھے کر لے تے جنہیں پیر نے وہ بھی کٹھے کر لے. اللہ نے جڑی میں دھڑکن نو روک دیتا ہے انہوں نے کہا چالو ہی کر کے بخار جاؤ. تے اگے کی کیا ہے پھر ایک جگہ دیکھا ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم اور منو چھڑ کے جنہاں نو پوجنا تیرے ورگے بندے ہی نے. یہ کوئی وکری مخلوق نہیں. ہاں بتاں دیا تے جی دی روح نکل جے باقی کی رہندہ ہے بولتے نہیں ان کی ہے. ایک میں آیت پڑھی قل ارائیتم ما تدعون من دون اللہ ارونی ماذا خلقوا من الارض. اللہ نے منو چھڑ کے جنہاں نو پوچھ دو ارونی منو بکھاؤ انہاں میری زمین تے بنایا کی یہ لیاؤ. میں کیا کہ مشرک دے ایک مولوی نے پھر سپیشل میرا کلپ لایا نالوں نے اگوئے دی تصدیق اپنا تشریح کی تھی رد کیتا یہ بتاں دے بارے چاہے سی جو میں بابا ہی کہن دے. میں کیا جڑی روح نکل جائے باقی کی رہیں گا وہ بول دے نہیں ان کی ہویا جی بوتی ہے نا روح نکل جائے باقی تو میں بھی بوتی کہن دیا جڑے قبرہ پہ نے بوتی نے اور کی نے بوتو ہی تے نہیں جڑے ہتھانا کھڑے جان قبرانچ پہ بھی بوتی نے سن دے نہیں. ان تدوہم لا یسمعوا دعاءکم ولو سمعوا مستجابوا لکم ویوم القیامہ یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر. یا ایوہ الناس انتم الفقراء الى اللہ واللہ هو الغنی الحمید. تو قرآن نے جنہا شرک دا ستیہ ناز کیتا ہے نا روئے زمین تے کسے کتاب خدا دی قسم قرآن دا ترجمہ ہوندہ ہوئے نا تے بندہ کدی مشرک رہ ہی نہیں سکتا. پر مولوی کی اندر قرآن دا ترجمہ کلے نہ پڑھا جے گمراہ ہو جو گے. وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ. قرآن کی یہ آسان ہے کہ مشکل ہے. مولوی اندر ہے مشکل پڑھا کسے مفتی تو بغیر ترجمہ نہ پڑھے. میں کہا تو انہوں پتہ ہے نا جے ترجمہ پڑھ لیا پھر سانو توڑی ونڈا کینے پڑھا ہے ترجمہ پڑھا نہیں دیندے مولوی اور ترجمہ پڑھ لے کوئی تو پھر مشرک رہ جائے میں مان ہی نہیں سکتا. اللہ آندے نے انہاں قبراں والے انہوں جدو تسی پکار دے ہو تھوڑیاں پکاراں دا جواب دے سکتے بولو پہلے نمبر تے پکاراں سن دے ہی نہیں اگر سن لین تے قیامت تک جواب سیدھا سیدھا ترجمہ سیدھا سیدھا یکفرون بشرککم جنہیں بابے نہیں نا سارے نو رب نے قیامت نو کٹھیاں کرنا وچے ہی حضرت علی رضی اللہ ہوتا رب نے کہنا تسی آکھیا جی ساڑھی عبادت کرو ساڑھی پوجا کرو قبران دا طواف کرو قبران نو غسل دیو بکرے چھترے دیو دودھاں دیاں زمیلاں لاؤ ارس میلے کراؤ تسا آکھیا سی
یکفرون بشرککم، یہ سارے بابے تیرے شرک تو انکار کر دیں گے. اے قرآنی اگر ترجمہ غلط ہوئے پوری زندگی مسلک اہل حدیث دے سٹیج تے نہیں آواں گا. یہ ترجمہ ٹھیک ہے پھر اپنا عقیدہ بھی ٹھیک کر. وما یستوی الاعمی والبصیر ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الاحياء ولا الاموات ان الله يسمع من يشاء وما انت بمسمع من في القبور. اللہ آندے نے انا تے سجاکھا برابر، اندھیرا تے روشنی برابر، بولیا جی نا، دھوپ تے چھاں برابر، مردے تے زندے نہیں واندے نے برابر نے، واندے نہیں سوندے نے مردے. جا کے آندے السلام علیکم یا اہل القبور تے سوندے نے. میں کی آندے نے وعلیکم السلام. میں تو سننا ہے، میں نہیں سنتا، وہ سوندے نے. میں کیا پھر مردہ ہو نہیں تو ہے، انہوں کٹ لینا چاہیے، تینوں مولوی ہوتے پائی چھڑنا چاہیے. بے شک اللہ جنوں چاہے سنا دے، جنوں چاہے سنا دے. میرے محبوب جی تسی انہاں قبراں والے نو سنانا چاہو سنا سکدے نہیں. انک لتسمیع الموتى، مردے نہیں سن دے. میں مولوی چواندہ سن دے نے، مولوی نو پاؤ قبر چ اتے رکھو بالے یا پھٹے تو اتے پاؤ مٹی، تینوں اتے کھلو کے نا ایویں 4-5 گھنٹے نو قبر چ رکھو، تو اتے کھلو کے نو آواز دیو تو پھر انہوں پوچھو تو سننا ہے. جیوندہ منا موئی مٹی دے ویچ پیا ہوئے تو وہ نہیں سندا، تو جڑا مویا وہ کیویں سندا؟ بول دے نہیں ہونا. اللہ اکبر. اللہ کیسی توحید ہے یار جڑی قبراں تو شروع ہوندی ہے قبراں دے ختم ہو جاندی ہے. اس توحید تو بھی صدقے جاواں. کیسی توحید! ہر چیز انسانہ تیرے جسم تے اللہ نے ڈبل لائی ہے. کان کنے لائے نے؟ جنہ دے دو نے ہوئی بولیا جی. اکھاں کنیاں نے؟ ہاتھ پیر کنے نے؟ تے سیر دیکھ لیا جی، سیر ایک ہی ہے. جنہ دا ایک ہے وہ بولو، سیر ایک ہی ہے نا. ہر چیز ڈبل ہے. سیر کیوں ایک ہے؟ اور تیرا سر بھی ایک ہے، جھکان واسطے میرا در بھی ایک ہے. ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے، ایک سر در تے جھکدا سونا نہیں لگدا. دنیا چ ایک نماز ایسی ہے جدے رکوع سجدہ نہیں، وہ کیڑی ہے؟ جنازہ ہے نا. نہ بریلوی سجدہ کر دے، نہ رکوع، نہ اہل حدیث کر دے، نہ دیوبندی، نہ شیعہ، کوئی بھی نہیں کردا. نہیں نہ کر دے. کیوں نہیں کر دے؟ نہیں بولو تو صحیح نا. کیوں نہیں رکوع سے اگے میت نبی دی ہوئے، صحابی دی ہوئے، تابی دی ہوئے، پیر عبدالقادر جیلانی دی ہوئے، بلے شاہ دی ہوئے، بابے فرید دی ہوئے، کسے بابے پیر دی جدو میت 4 فٹ تائیں ادھو رکوع سجدہ نہیں، جدو 4 فٹ ٹھائیں پھر رکوع تے سجدہ کیوں ہے؟ بولو ہن کی ہویا ہے؟ ٹیکنیکل بات ہے نا. جدو میت باہر ہے ادو تے رکوع سجدہ کرن دی اجازت نہیں، جدو وچ پا کے اتنے منا موئی مٹی پا لینا ہے پھر کیڑی شریعت آ گئی ہے بھائی؟ ہن سجدہ رکوع کیوں کرنا ہے؟ اس واسطے سجدہ کنوں بھبد ہے؟ کیوں بھبد ہے؟ ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نہ سانی کائیے. مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا، روزی پہ دیندہ ایک نگران اس دا. کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے، باہر نکلے چوں چوں کردہ بچائے. بلی نو ویکھ کے ماں وال پجدہ نسدائے. آ گیا دشمن ماں نو دسدائے. سجل دشمن دی اینو کنے گل سمجھائیے. ساری دنیا اللہ پاک بنائی. آنڈا ویکھیا جی آنڈے بولو سی. آنڈے چ کنیاں چیزاں نے؟
دو، ایک سفیدی تے ایک الگ نے، مکس نے. آنڈا لوڈ کریدا ہلیا لایا ہلیا شاپر چ پا کے ہلاندا رہے، اتوں آواز آتی ہے میری ربوبیت وے اینا آنڈے نو ہلایا ہی میں دی سفیدی تے زردی نو آپس چ مکس نہیں ہون دیتا. تے جس آنڈے دی سفیدی زردی مکس ہو جائے نوکر والے انہوں کی آندے ہو آنڈا گندا ہے، جی میں مشرک گندا ہے آنڈا بھی گندا ہے. تے گندے آنڈے نو کتنے سردیاں نے بیبیاں گندی نالی چ گندی ٹوکری چ. اتوں آواز آتی ہے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ ہی، نہیں تو تینوں بھی گندا آنڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیاں گا. ہوں یہی آنڈا کتنے آتا ہے مرغی تھلے. فارمی دی گل نہیں کرتا پیا، فارمی دا تے نہ ماں ہے نہ پیو ہے. یہ 40 دن تیار جہاں مولوی کھا لے 20 دن تیار. فارمی نہ کھوایا کرو بعد چاہتے ہو توحید بیان کرو. فارمی دا تے توحید دا کی جوڑی بولتے ہیں تھانوں مولویاں واسطے فارمی لبا ہے. بس مولوی برادر بنا چھڑے نے تو فارمی کھوا کھوا کے. دیسی آنڈے دی گل کرنا، فارمی آنڈا پاویں 2 سال بھی رکھ چھڑو تے جو ککھ نہیں جے نکلدا. دیسی آنڈا مرغی تھلے آیا 19 دن گزرے وہ دی سفیدی دا چوزا بنتا ہے تے زردی نو اللہ آنڈے دے اندر اس چوزے دی خوراک بنا دینے. رب نے چل چوچیا باہر آ. چوزا آندا اللہ بوا کو نہیں باری کو نہیں چھینی کو نہیں تھوڑا کو نہیں آواں کیویں. اللہ نے تینوں نگی جی چھینی دیتی اینو اندروں مار. وہ اندروں ٹھونگے ماردا چھلٹ ٹوٹ گئی چوزا باہر آ گیا. ماں نہ چگن ڈیا نوکر دے کے نہ پرائمری سکول چ پڑھیا نہ ہائی چ پڑھیا. کتے نو ویندا بھج کے ماں دے پراں چ لکدا کہ نہیں بول دے نہیں ہن. رب نو چھڈ کے 11 نو مشکل کشا کہن والیا مینوں دس تے صحیح وہ کیڑی ذات ہے جنہیں آنڈے دی سفیدی تے زردی نو مکس نہیں ہون دیتا. سفیدی دا چوزا بنا کے زردی نو دی خوراک بنایا کون ہی جنہیں اندروں ٹھونگے مارن دیا جاچاں دسیاں نے کون ہے تے باہر لیا کے سجن دشمن دیا تمیزہ کنے دیتیاں نے. قل هو اللہ احد الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. اگے کیا ایاک نعبد و ایاک نستعین. اے قل هو اللہ احد. اگے بھی سنو نا ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے. کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے. پیشاں مار کھچاتی ویخ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی. پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے ساری دنیا اللہ. وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ من سلالت من تین ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقين. چل ہن ذرا ویکھ مجھاں گاوانوں گوبر پیشاب خون تے اونا تھاوانوں. خون پیشاب دیاں اندر نیرانے کالے تھڑاں وچوں نکلیاں چٹیاں تارانے. مکھن دودھ ملائیاں بندیا رجنائے جدوں بلائے مالک کنڈ کر بھجنائے. او گنی اسی منگتے سارے شک نہ کائیے ساری دنیا اللہ. بھائی تھلے کٹا چھڑیا جی کری یہ چوہے لب جاندے
کٹا چھڑیے تو کٹے نے 2 منہ مارے، مجھ نے پورا دودھ حوانے چلایا کہ نہیں؟ کدے واسطے؟ بندے واسطے نہیں، کٹے واسطے۔ بندے دے منہ تھن پاؤ کنا لاندی ہے، بول دے نہیں۔ انہیں کٹے نو پھڑ کے نہ منہ تو کھچیا جا کے مجھ اگے بن دیتا ہے، مجھ چوم دیئے نالے چڑھ دیئے نالے آندی پتر چپ کر ساڑھے نہ ایویں ہوڑی ہے۔ آپ بالٹی پھڑیے تھلے بہ گئے، انہوں نے کہا میرا کالا تو میرے اگے بجا، چٹا کتوں بہ گیا ہے؟ انہیں تھن پھڑیا ماری تھار سی دی ہو دے، اتو آواز آئی تھوڑے ماں پترہ نہ ہوئی زیادتی ہے، پوشل بھی نہیں ہلانی تے لات بھی نہیں ہلانی۔ آپ بالٹی پھڑ کے تھلے بیٹھے، اللہ نے میری ربوبیت پھر وہ حوانہ دودھ نہ پھول لے، پریشر بھی بڑا ہے وہ دے۔ تھلے میں 4 بوتلاں فٹ کیتیاں نے، انہاں بوتلاں دا منہ بھی ٹھائے، میں ٹکر بھی کو نہیں لایا، پر میری ربوبیت وے میں کدی ایک قطرہ بھی زمین تے ڈگر نہیں ہو دیتا۔ ہون لگا چون من بین فرس و دم لبنا خالصا شائغا للشاربین، ایک پاسے گوبر دی نالی، پیشاب دی نالی، خون دی نالیاں، درمیان چ دودھ دی نالی۔ اللہ نے میری ربوبیت وے میں کدی دودھ چ گوبر مکس نہیں ہون دیتا، پیشاب دی چھٹ خون دا قطرہ مکس، لبنا خالصا، خالص میں دینا تسبیلہ غیر اللہ دینا دیا لانڈے ہیں، خالص دودھ میں دینا کھیران غیر اللہ دینا دیا پکا کے ونڈے ہیں، لبنا خالصا، خالص ہوئی ہے جرا مجھ دے تھنا چو ڈریکٹ نکلے ہیں۔ یہ دے اندر مسجدیاں ٹوٹیاں دا پانی پا خالص نہیں، نہر دا پا خالص نہیں، ڈیو مرنڈا پا خالص نہیں، زمزم پا دے پھر بھی خالص نہیں، نوکر والیو دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈریکٹ نکلے ہے۔ پٹھیاں دے وچ دودھ مشینہ لگیاں نے، کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے، دودھ وچ دہی تے دہی وچ تھندائے، مر جانے مر جانائی مالک زندہ ہے، ٹڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے، مرگی دے وچ آنڈے رکھے ہوئے نے، کتے بندہ پیا بندہ، کتے بندہ پیا پرندہ اے، مر جانائی مالک۔ الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہ جتنے مسلمان بیمار نے صحتاں عطا فرما۔ محمد اکرم چٹھا انہوں دا بیٹا ذیشان چٹھا او دا ایکسیڈنٹ ہویا ہے، وہ ہاسپیٹل چ داخل ہے، جنرل اسپتال چ زیر علاج۔ دعا کرو اللہ اکرم چٹھا صاحب دے بیٹے محمد ذیشان نو صحت والی لمبی زندگی عطا فرمائے اور کامل مکمل صحت عطا فرمائے۔ پھر کہو آمین، پھر کہو آمین۔ اللہ تعالیٰ تھوڑا آنا اپنی بارگاہ قبول فرمائے، دنیا آخرت دیا نعمتاں تھانو مالا مال فرمائے، اور جتنے دوست احباب دور دراز تو تشریف لے آئے اللہ انہاں دا آنا قبول فرمائے۔ اچھی کہو آمین۔ ساڑھے بھائی عمران صاحب، بھائی عمران منشا صاحب اور اویس صاحب، انہاں دا پروگرام کروانا اللہ قبول فرمائے، اور جو میں سنایا ہے تسی سنے ہیں اللہ اپنی بارگاہ قبول کر لے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ رب ارحمہما کما ربیانی صغیرا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہم اشف مرضانا مرض المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات، اذہب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر السقما۔ اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، ساڑھے بھائی ذیشان چٹھا صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرما۔ ایک رکا بزرگاں بھی دیتا ہے کی سی اللہ تعالیٰ بھئی اینا بھی ہے رکا ایک دیتا ہے، اینا دی اہلیہ محترمہ فوت ہو گئی نے، اللہ انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنائے۔ اچھی کہو آمین۔
جنہ جنہ دیاں بیویاں فوت ہو گئیاں نے، ماما فوت ہو گئیاں نے، باپ دنیا تو چلے گئے نے، اللہ سب دی بخشش فرما۔ اللہ میرے مائی باپ دی قبر نو بھی جنت دی کیاری بنا، میری اہلیہ دی قبر تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما۔ اللہ میرے امی ابو چاچو جتھے لیٹے نے انہاں دیاں قبراں تے بھی اللہ کروڑا اربا خربا رحمتہ نازل فرما۔ جنہ جنہ دے والدین فوت ہو گئے اللہ سب دی بخشش فرما، سب دے گناہاں نو معاف فرما۔ میرے اللہ ساڈے عمران منشا صاحب، بھائی اویس صاحب اور دیگر رفقاء دا پروگرام کروانا قبول فرما۔ جنہیں میرے دوست احباب بزرگ بچے ماما بہنہ بیٹیاں تشریف لے آئیاں، اللہ انہوں دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما۔ ایک وہی اور اعلان ہے، ساڈے صدیقی صاحب دا مدرسہ ہے بچیاں دا، بچے پڑھتے ہیں اتنے، انہاں دا UPS دی بیٹری ختم ہوئی ہے، گرمی بھی بڑی ہے،